مقصد جو حکم ملیا دو وین کر دے وہاں جگ توں اچھا پیا وسدئی تیرا میرا امیر شاہی علی دی قانون علی دے تخت علی دا کوفہ دی عورتوں درخواست دیتی ہیں مولا سندیاں نہ نہیں ہیں تیریاں دھیاں تطہیر دیاں پردادار ہیں مولا مہربانی کرو دھیاں کوفے منگاؤ ساڑھا دل سے قرآن اسلام و شریعت دے مسائل پوچھ لیں امیر رونا درخواست بھی پڑھنا تو رون بھی آ تو رو کیا کہ توان نہیں پتا تسی بھی سچیاں ہو پر انہاں ٹورن دا وال نہیں آتا چھوڑی ہائی کی تھی یار زندگی دا پتہ نہیں ذکر وسیلہ نہیں جاتے انہاں بھی ٹورن دا وال نہیں آتا درخواست پڑھ کے امام گھر ہے نوکر نے کھانا لایا دسترخوان بچھایا سجیوں حسن دیر سارا مزنگی میں چھوڑ دیتے کبھیوں کربلا دا قریب امام علی مقام امام حسین علیہ السلام نے نگاہ پہ بابے دے داڑھی حجیوں نال کر رہے وہاں اترا قدمت ہاتھ رکھے بابا ساڑھی زندگی پہ رون دے ہو کیوں پہ رون دے ہو امیر عدل کسی دی جرت ہے توڑے شیر بابے نکلواوے آدھیں ساڑھے نبیوں دا مشکل کشا بابا ساڑھی زندگی کیوں پہ رون دے ہو سرکار آدھیں میں توڑے نالے گل کرنا چاہنا رون دا تاں بابا کیوں رون دے ہو تسی حکم کرو بیٹا منشو بابا تسی حکم اسی معقوم ہے تسی سردار اسی نوکر تسی باپ اسی بیٹے بابا جی حکم سیدہ جا میں جگ تو اچھا پہ وسی میرے دل دی حضرت کہ شاہی میری دھی زینب ایک باری آکے ویکھے جنہا بندہ ہائے نہیں کر سکے شاید اب مجلے سے خیال کوئی نہیں لفظ زینب آیا شبیر ہے کہ توڑے پیجی میں پکی رکت لگ دے تے قدمت اطلاع کہتا ہے بابا تو امام ہے سر تسلیم خم لیکن میں نوکر ایک سوال کرے نہ زینب تے گھر تو باہر کوئی جوڑتا نہیں واہ بھائی واہ کیا بات ہے میری دلیت پڑھتے ہو گئے حکم امام ہے سید آدھا راج ہے میرا دل چلند ہے ایک واری آوے حسن نہیں بابا حسین جو دو دستے فوج دینے ایک فوج روز روانہ کرنے ایک دستہ فوج دا 3 میل لگے ایک 3 میل پیچھے جڑا میں نے فوجی اطلاع دے سی ہے تیری دھید محمد فلاں مقام تھا بڑا ہو خدین بچے کسے دا بھی کوئی نہیں لگیا قربانی سمجھو تطہیر دیا پردہ دا جہدے شرط پر تقدیر لڑ چادر دا جھڑیا سورج پردہ کرتا ٹر پہ دوئے میرا لمبے سفر آمیں نانا کربلا دا قریب امیر بھیرا دگل لچ پہیں پاؤں رو کیا کیا بڑے لمبے سفر حسن اللہ جانے میری بہن سفر کیویں قبول کرس ختم محلہ بنو ہاشم کربلا دے غریب گھوڑے تو لتھا تے ڈھا نکل گئی کوئی انج رونا ہی حسین محلہ بنو ہاشم زلزلہ ہے قرآن پڑھتی پئی ہے حصے دی بہن رومن دی آواز جو بند پئی تے قرآن بند کی تس تے حقل ماری سمہ فضا شالا میرے باپے تو خیر ہوئے ہے تو حسین دے رومن دی آواز بھائی واہ کیا بات ہے میری کوئی ذاکری نہیں بڑے اپنے دل کا درد ہے شالا قدان ہوئے شالا میرے باپے تو خیر ہوئے جنہی مستور دائیاں دے سہارے مسلح تک جاندے ہیں کتنی جلدی دے نام ابھالے قدم چاہیس جو علیہ دی چادر جناب فضا جوڑ دے آئے دروازہ کھولیا امام حسین تے نگاہ پئی تے روکیا دیئے میرے بابے تو در خیر ہے حسین آدم جب توچہ پہ وسدئی قانون تے بابے دے شاہی تے بابے دے نظام تے بابے دا چلکیں بد نظر دی نظر نہ لگے تے روکیا دیئے قدان رومے مطلب کوئی ہاشمی ماں بطول مدسے زینب دے جیندیاں حسین رونے کیوں پیا رونے ادھر روندہ اس وجہ تمہاں جو بابے آکھیا ہے ایک واری میری دی زینب کوفے آوے اللہ کہتے ماتمی نال ذکر دی روح بن جائے گا جو ملا جلو آکھے نا بابے آکھیا کوفے دھی آوے پیرات گلج بائی پاکے آدھیے داڑی کمی سے نہ رو بابے کوفے آکھے تو آکھیا میں شام لگی ہوئے بھلو بس 2 یا 4 منٹ تسی آکھیا میں نوکرہ تو نہ رو بابے کوفے آکھے تسی آکھیا میں شام لگی جا شام ہائے
بابے دی وصیت کے مطابق امام علی مقام نے عباس کو حکم دیتا مادہ اٹھ منگا میری بہن زینب نے لہن سے چڑھن دول سکھا یارہ میرا موجودا محلے بنو ہاشم اس وقت ساری رات کیوں شہید پیچھے مادہ اٹھا گئے ہائے اٹھ بیٹھا دیر لمبا مضمون ہے اٹھ بیٹھا عباس نے پلان دنال زانو لایا حسین بھین دا پیر چاہ کے عباس نے زانو تے رکھیا تجھے باہر تجھے بیراما سہارا دیتا دھی علی دی محمل جو بیٹھی تے حسن حسین گل دے بلا کے تے رومنا شروع کیتا حسن آدھر حسین انہیں نہ رو کیوں پہ رونے آدھر روندے اس وجہ تم آج آئیں وسدے پہ آج ہے اپنی حویلی یارہ بھرا چڑھیں دے پہ اوکھی پہ چڑھ دیئے سچین دا وش گلو آجدہ نہ میں حسان نہ غازی نہ کرا نہ حسن حسی نہ اکبر حسی نہ قاسم حسی میں دارین قربان کر دے ماں ام البنین وفادار پتر نے منادی کی تھی آج کوئی بشر بار نہ آوے آج کوئی چرند پرند باہر نہ آوے آج اس دا محمل پار پہ آندے جڑی آج تک گھر تو باہر کھلی علی دی دھی دا محمل ٹوریا عباس پکھی اڑے دا بدے بین دن محمل دنال بھرا کردہ ایک قدم مڑ چاویا کئی واری پوچھیا حسین تس تنو لگی تھک تنو پئی اگر تھک پئیے میں غازی نے آرڈر دینا خیمے لاوے اٹھ بہاوے بی بی علی تینجے سافر دی بہنا سلگیں بد نظر دی نظر نہ لگی حسین چر جگ جیویں تیری زندگی چی من کوئی پرواہ نہیں بابے دی وصیت سے مطابق روزانہ ایک فوجی روانہ کر دیں ایک دن روانہ ہویا فوجی جس میں جمیر ممکنات میں اطلاع دیتی آج تیری دھید محمل کوفہ دے 9 میل باہر ہے ماں دی گوت تو لے کے تک زاداری مظلوم کربلا دے جو تسی جان دے ہو اے نماز تیر میرے امام نے کوفہ دے 9 میل باہر آ کے پڑھی بس وین کرتا پہ آنکھ جانے 1400 میل دی تھکی سید زادی جانے آگے کربلا دے وچے حسین بھی امیر بھی ہوئے بھی غریب بھی ہوئے بھی سنی بھی ہوئے بھی شیعہ بھی ہوئے بھی سید بھی ہوئے بھی امتی بھی ہوئے زندگی اچھائے چیز منگ دیئے عید آوے عید منگ دیئے ساورے جڑے امیر ہوئے پھینکے جڑے غریب ہوئے دین تامی مر جاوے تھی کفن منگ دیئے وقت حسرت ہو دیئے قبر پھراوان دے شہر چوئے او دولت پرا لیا قسمت علی دی دی عید آئی یتیم ہو گئی کفن دوے لایا پیکے ہی مگ گیا قبر دوے لایا شام دے بارو رول کے مر گئی جڑی آدھی میں سبیاں
کے امیر گھوڑے تے چڑھے نگاہ امامت نال ویکھ دید محمل ہرات شام دیتیاں آسمان تو دیکھیا دے میرے اللہ شالا نظر نہ لگے میری دی پیراوان نال کیڑی سونی پئی لگ دی ہے سمجھے مکیاں میرے حصے دیا مجلس محمل قریب آئے میری آلیہ سین دا امیر گھوڑے تلت تھے حسن جی بابا میرے دھید محمل دی مہار میں علی کوڑے آئے کائنات دی بادشاہ نے مہار پکڑی چند قدم اٹھ ٹورے پتہ لگے میری آلیہ بی بینو جو بابا مہار پکڑی اندے پردہ ہٹایا رو کیا دی حسین جی بین عباس نواک مامل باوے میں لہ دیا کیویں ہوئے میں بیٹھیاں ماں بابا مہار پکڑے کائنات دے امیر روکیا دن میری تھی رازے میں ٹسنا جانا جے مستور دے محمل دی مہار میں علی پکڑی کس عزت تو عظمت دی مالک میں کوفہ دے لوگن ٹسنا جانا آج کوئی بشر پار نہیں میری تھی یہ کوفہ دا فلاں بازار یہ فلاں دروازہ یہ فلاں موڑ یہ فلاں گلی روکیا دی میں تینجے امام دی دھیاں گلیاں بازار چوک موڑ پترن دسی دے سیدہ دے تیرے محمل دی مہار پکڑن دے ایک مقصد ہے بی بی ادھی کیڑا مقصد سیدہ دے امام او میرا دل چاہتا ہے پیوتے کو بازار درادا سے سیدہ نے رکھے ہر بازار خوشیان نبی جوان رکھے ہر بازار دمورے تیکو پک لگ سی دل کتنی لگ دیئے دربار دے بیٹھیا سیدنا رات لاہور مکی میرے حصے دی مجلس نیاز حسین وقت ہوتا پھر پڑھ دیتا مقصد علامین بی بی جدو میں سنیا نا بابا دا جن پتہ لگ سی دربار تک جاندے ہیں کتنا وقت لگ دے ترنیے روکیا دی میں تینجے امام دی دھیاں 18 بھیرائن میرے میں کیوں دربار وہیں سیدہ دے توں علی دی دھی او محمد دی دھی آئی آئے جب سمجھ آئی اس ہائی کی تھی سیدہ دے تیری ماں بھی دربار گئی ہے جواب سننا جدو وقت تیری ماں دربار گئی ہے اور علی دی بیٹی محمد دا پردہ ہٹائے وین کیتا ہے علی جیڑا بہادر رہی گھر پیا کہنا بادشاہ کیا تیری ماں بھی دربار گئی آئی رونی ہے حسن و حسین دی بھیڑ بی بیاں نے رونے پیونا پتر جو کوئی نہ گئی آئیو دربار شاباش آئی مجلس بھائی واہ دھیاں دے پردے ہونی جی لکھ دفعہ نوکران لکھ دفعہ جی بسم اللہ میں نوکران بی بیاں نے رونا پیونا پتر جو کوئی نہ گئی آئیو دربار او بے بارس میں کے مسلمانان آئی کی تھی گائی پر دربار ٹورے دے سل تخت ہوندا